کتھوں پھڑ لئے؟ اوئے ہوئے ہوئے، لو جی، ساڈے گھرے بدل گھر گیا ایدھروں۔ لے جی، ایہہ بدل ہن سنبھال کے۔ الحمدللہ جی، اسی گھر واپس آ گئے آں تے ماشاءاللہ جی، اوتھے بیٹھ کے نا گپ شپ وی لائی تے ٹائم we spend اچھا ہو گیا۔ اس توں بعد نا ہدے باہر دیکھیا نا اسی تے ہوا جیہڑی نا بڑی ٹھنڈی چلن لگی، موسم نا خراب نہ ہو جاوے، اس کر کے کہ اس توں پہلے جو موسم خراب ہووے، آپاں نا گھر چلیے واپس۔ تے فیر اسی ہن گھر آ گئے آں۔ تے ہن جی اسی سون دی تیاری کرنی اے، تے پر جنت نوں نا نیند نہیں آ رہی ہیگی، تے اماں جی وی سو گئے ماشاءاللہ۔ تے جنت گل ایتھے کھیڈن لگ گئی اے۔ پہلے ایہنوں نیند آ رہی سی تے بعد چ نا جداں ہی پتہ نہیں اک دم ایہدی نیند کدھر اڈ گئی، فیر اٹھ کے بہہ کے تے کھیڈن لگ گئی۔ نیند نہیں آ رہی؟ نیند نہیں آ رہی آپ کو؟ آپ کو نیند نہیں آ رہی؟ چلو ولاگ کا اینڈ کرو جنت۔ اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، کنے چائے پینی سردیاں دی؟ آ جاؤ، دسمبر دی چائے، ہیں؟ سردیوں کی دسمبر کی چائے۔ ہاں جی، تسی باہر آ گئے۔ جا کے ڈیوے آ۔ کی؟ امی مینوں کہہ رہی سی، جا ڈیوے آ۔ دیو، میں لے آواں اوہدی دوائی۔ اوہ تاں میں ڈھونڈدی رہنی آں، میں اتھے ترے لئی ودی آں، اتھے ترے ہی کھڑائی کھڑی آں۔ چلو، کدھر کھڑائی، مطلب جی گم کیتی فیر؟ گم تاں نہیں کیتی، رلے تے ہن میں ہتھوں۔ گم کتھے کیتی فیر؟ کہہ رہے ہو تاں کھڑائی منیاں تاں اودوں کہہ رہے ہو۔ وچوں کڈھیاں، ہاں۔ کدے وچوں کڈھی؟ پئیاں رہیاں ہن تاں۔ کیہڑی باری چ؟ ہاں، تے پئیاں رہن دیو، تہانوں کیہنوں کی کہندی پئی؟ بس ایویں چ ہتھ ہی تیرے، میں دوائی لے تے دوائی تو پتہ نہیں کدے۔ کدے سٹیاں؟ پتہ نہیں۔ تسی، اوہ مقدس کہہ رہی ہے، کندھ توں باہر سٹ دتیاں۔ امی واسطے دوائی لے گیا سی اکھاں آلی، اوہ جیہڑی ڈراپ ہے نا شیشی، اوہ کتے گم ہو گئی، لبھ نہیں رہی۔ ہن اکھاں آلی دوائی اوہ میرے خیال 200-250 دی سی، تے اوہ اکھ وی اتے بنی ہوئی سی، تے اک سائیڈ توں ریڈ تے اک سائیڈ توں وائٹ۔ اوہ مینوں دے دین، میں فوٹواں کھچ لینا، فیر جا کے دکھاواں گا گھر، تے فیر جا کے میں دوائی لے لواں گا۔ اوہ دکھا مینوں کیہڑی۔ آہ سارے ڈراپ نے، نہیں پتہ کیہڑا ڈراپ ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں جی سٹارٹ۔ فی الحال میری اکھاں چ دھواں پے رہیا، اس کر کے میری اکھاں نہیں کھلن ڈئیاں۔ الحمدللہ جی، ناشتہ واشتہ کر کے تے صبح میں جنت گل نوں میں سلا دتا تے کمرے چ پا کے آ گئی آں، کیونکہ باہر نا ٹھنڈی ہوا بڑی چلن ڈئی، میں کہیا ٹھنڈ نہ لگ جائے۔ تے موسم وی جیہڑا نا بدل جیہے بنے پئے آ تے ایداں لگدا کہ جداں نا کوئی بارش والا موسم بنیا۔ دسدے تے ہیگے کہ بارشاں پینیاں، پتہ نہیں ہن کہ بارش دا کیہڑا پتہ کہ کس ٹائم آ جاوے۔ تے سورج وی دیکھو دھندلا جیہا وا، کدی بدل اگے آ جاندے تے کدی سورج سامنے آ جاندا۔ تے کپڑے نا دھونے والے سی، آہی سیگے، میں کہیا چلو ایہناں نوں دھو دینی آں۔ فیر ایداں ہی اک دو دن کردے کردے اج دھونے، کل دھونے، فیر زیادہ ہو جاندے، فیر مشکل بندی اے۔ تے ہن جنت دے کپڑے جیہڑے نا اوہ وکھرے ایدھر کر دینے آں، کیونکہ فیر اوہنوں بڑیاں کپڑیاں نال نہیں نا دھونے۔ ایہہ بدل کتھوں پھڑ لئے؟ اوئے ہوئے ہوئے، لو جی، ساڈے گھرے بدل گھر گیا۔ لو جی، آہ بدل کدھروں اتروں آیا، ایدھروں، تے بدل گھر گیا، مقدس دے ہتھاں چ آ گیا۔ ہیں مقدس؟ لے جی، ایہہ بدل ہن سنبھال کے رکھ لا۔ لو جی، ایہہ دیکھو کداں دا بدل ہے۔ واہ جی واہ۔ دراصل جی ایہہ کی ہیگا؟ جھگ ہے سرف دی۔ تے ایداں لگدا جیویں بدل لے کے کھیلن لگ گئی۔ اوئے، آرام نال، آرام نال۔ ایہہ آ مشین دے وچوں جھگ ایہنے کڈھی ہے۔ بدل آیا ایدھر۔ ویسے حیران ہاں میں، دیکھ لے، سرف دی جھگ کنی مضبوط ہے، بدل طرح۔ کپڑے وی میں دھو رہی آں، پر دھپ وی نہیں نکلی ہیگی۔ ہن پتہ نہیں کدوں کپڑے سکدے آ۔ تے پر ایہہ آ کہ میں کہیا چلو کوئی کپڑے تے دھپن نا۔ گلا کپڑا کر کے۔ ہاں؟ ہاں؟ کتھے نے دوائی، کتھے نے اکھاں آلی جیہڑی تسی کہہ رہے ہو تہانوں لیا دیاں؟ اوہ شیشی دیو، میں لے آواں اوہدی دوائی۔ اوہ تاں میں ڈھونڈدی رہنی آں، میں اتھے ترے لئی ودی آں، اتھے ترے ہی کھڑائی کھڑی آں۔ چلو، کدھر کھڑائی، مطلب جی گم کیتی فیر؟ گم تاں نہیں کیتیاں، رلے تے ہن میں ہتھیں۔ گم کتھے کیتی فیر؟ کہہ رہے ہو تاں کھڑائی بنیاں تاں اودوں کہہ رہے ہو۔ وچوں کڈھیاں، ہاں۔ کدے وچوں کڈھی؟ پئیاں رہیاں ہن تاں۔ کیہڑی باڑی چ؟ ہاں، تے پئیاں رہن دیو، تہانوں کیہنوں کی کہندیاں پئیاں؟ بس ایویں چ ہتھیں تیرے میں دوائی لے تے دوائی تو پتہ نہیں ہن کدے گئی۔ کدے سٹیاں؟ پتہ نہیں۔ تسی، او مقدس کہہ رہی کندھ توں باہر سٹ دتیاں۔ ہن او جے ڈوڈا۔ نہیں، کندھ توں باہر سٹیاں اتے؟ چیتا کوئی نہیں۔ مقدس، سٹیاں امی نے کندھ توں باہر شیشیاں؟ کتھے رکھی امی نے جیہڑی اکھاں دی دوائی لئی؟ نہیں، آ ہن پھڑی پھردے سی ہتھ جدوں کمرے چوں نکل کے آئے ہو تسی۔ نہیں، ہن ڈھونڈدی وی نہیں اس دی۔ چلو، چل میں باہر جا کے دیکھنا جی۔ لے، دیوار توں باہر امی نے لگدا سٹیاں۔ تسی کدھر جانا ہے ایتھے؟ چلیے، کوئی نظر آئے، کوئی نہ کسے دی۔ امی، میریاں دو اکھیں ہیگیاں، میں دو نال ہی ویکھ لواں گا، فیر تسی ایتھے ہی کھڑو۔ اگ لگ گئی۔ کم کر لیندے، چیتا بھل جاندا جی یاد، فیر اس پچھے رولا پاؤندے آ۔ ہاں جی، تسی باہر آ گئے۔ جا کے ڈیوے آ۔ کی؟ امی مینوں کہہ رہی سی، جا ڈیوے آ۔ کوئی نہیں لبھی، باہر ہے ہی نہیں امی۔ نہیں، نہیں، بٹھلاں چ کتھے امی جانی، پر او اندر دیکھ رہے ہیں۔ کوئی نہیں اندر۔ اچھا۔ امی نے جی سارا کچھ تھلے اتے کر دتا جی۔ آ دیکھو بیگ وی، تے میں وی اگے پچھے بڑا کچھ لبھیا، دوائی امی دی اکھاں آلی نہیں لبھی ہیگی۔ میں چلیاں جی ہن دوائیاں آلی دکان تے۔ اوتھے انہاں کول جنیاں وی اکھاں آلیاں دوائیاں پئیاں ہوئیاں نا ڈبیاں، میں انہاں دی فوٹو کھچ لیاواں گا۔ ٹھیک ہے؟ جیہڑی وچوں تسی اکھاں چ پاندے ہووو، او دس دے تے فیر او جا کے لے لواں گے۔ ٹھیک ہے؟ ہاں، اور رتا ہے، اک پاسوں جتھوں رتا، گلابی رنگ دا ہے۔ کی گلابی رنگ؟ لال رنگ دا اکھیں والی ڈبی دا کے اتے کاغذ۔ کاغذ؟ ہاں۔ مطلب کہ کاغذ لال رنگ دا؟ ہاں، لگا اتے ہے۔ اچھا۔ تے اگوں ایویں جویں اگے ویکھیا تے اس طرح ایڈی ساری ہے۔ ایڈی ساری شیشی ہے؟ ہاں۔ او تے ایڈیاں ہی ساریاں ہوندیاں اکھاں دیاں، امی۔ لے آویں تاں ہن او تینوں دسدی پئی آں بھئی دوا لال رنگ دی ہے۔ چل میں لے کے آنا فوٹو، جیہڑی تہانوں صحیح لگے، او لگے نا، او مینوں دس دے، میں لیا دیاں گا۔ چلو ٹھیک۔ لے جی، ہن مینوں جانا پینا میڈیکل سٹور تے، تے جا کے فیر اتھوں دیکھاں گا، تصویراں کھچاں گا، امی نوں لیا کے دکھاواں گا۔ نالے ایتھے سیریلیک پیا سی، آ سیریلیک جی جنت گل واسطے میں لے کے آیا سی، ایہہ 6 مہینے والا لے کے آ گیا۔ تے مقدس کہندی ہے کہ جیہڑا نا اس توں زیادہ جیہڑا ہے نا ٹائم والا او لے کے آ، 9-10 مہینے والا۔ مقدس، میں کہیا سیریلیک 10 مہینے والا لیانا، توں کہہ رہی سی۔ ہاں۔ چلو، میں فیر ایہہ وی چینج کر لیاواں، نال امی دی اکھاں دی دوائی وی لے آواں۔ ٹھیک ہو۔ جنت بی بی ستی ہے؟ جاگدی۔ سوں رہی ہے؟ ہاں جی۔ سوں رہی ہے؟ ہاں جی، سوں رہی ہے۔ تے میں کہہ رہی سی کہ میں اج مشین لائی، کپڑے دھوتے نا تے ٹھنڈ نہ لگ جاوے، اس کر کے انڈے ابالنے۔ انڈے؟ وی آندے ہوندے نے۔ چلو، میں انڈے وی لے آواں۔ ہاں؟ میں کہیا جنت دا سیریلیک۔ سیریلیک تاں میں لے ہی لیا آ۔ ایہہ چاولاں گندم والا ہے تے فروٹ والا وا۔ ہاں۔ بڑے لے آواں۔ سو دیکھیے تاں شاید چاول والا وی مل جائے۔ امی واسطے دوائی لے گیا سی اکھاں آلی، او جیہڑی ڈراپ ہے نا شیشی، او کتے گم ہو گئی، لبھ نہیں رہی۔ ہن اکھاں دی دوائی، او میرے خیال 200-250 دی سی، تے او اکھ وی اتے بنی ہوئی سی، تے اک سائیڈ توں ریڈ تے اک سائیڈ توں وائٹ۔ او مینوں دے دین، میں فوٹواں کھچ لینا، فیر جا کے دکھاواں گا گھر، تے فیر جا کے میں دوائی لے لواں گا۔ او دکھا مینوں کیہڑی۔ آہ سارے ڈراپ ہیں، سانوں نہیں پتہ کیہڑا ڈراپ ہے۔ اتنا نہیں پتہ، سارے الٹے الٹے رکھے ہوئے۔ ایہہ تاں ہن کوئی اک اک کڈھ کے ایتھے رکھ کے میں فوٹو لے لینا۔ چار پنج کڈھ دینا وائٹ جیہے، 200-250 دی رینج دے وچ جیہڑا، دیکھ لے کیہڑا ہیگا۔ نشان وی بنیا ہویا میرے خیال ہے، اگر نہ ہویا تاں فیر چینج کر لواں گے۔ اوکے ہو گیا۔ سردی وی جی اج بہت ہے تے گھرے وی جی ہن پہنچے ہاں۔ اللہ کرے امی دی اکھاں دی دوائی اوہی نکلے جیہڑی میں سوچ رہیا سی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ توں تاں کہہ رہی سی ایہہ سوں رہی ہے تے ایہہ تاں فیر جاگ گئی کھڑی۔ فیر اٹھ کے بہہ گئی، جا کے اس نے ڈبہ آپے کھول لیا، کھول کے چمچی منہ چ۔ اے دیکھ، توں انڈے کہے سی۔ ہاں جی۔ تے نال میں دودھ وی لے آیا، میں کہیا میری گھر والی ٹھنڈ لگ گئی ہونی تے میں کہیا دودھ نال چاہ وی پی لوے گی، انڈے وی کھا لوے گی۔ اچھا۔ گڈ ہو گیا نا؟ شکریہ۔ ہاں، نال امی تے مینوں وی پلا دی۔ لو امی۔ آنڈے کم ہے۔ اک تاں دوائی جیہڑی تسی ایہہ کہی سی، ایہی ہے نا؟ ایہہ دوائی دیکھو، لوشن ایہی ہے نا؟ ہاں۔ دیکھو کھاں بھلا۔ دسدا نہیں پیا۔ اچھا، اوہی ہے نا؟ دوا۔ اکھاں دی دوائی؟ ہاں۔ ایہہ آ دیکھ، ایہہ ہے۔ ہاں جی، ایہہ ہے۔ ایہہ ہے۔ سارا دن امی تسی مینوں باہر کچرے کوڑے دے وچ پھیریا ہیگا کہ لبھ کے لیا، لبھ کے لیا۔ میں جی اج بہت کوڑا سوٹی نال پھولیا ہے کہ مینوں کدھروں شیشی لبھ جائے، لیکن نہیں لبھی۔ امی، ہن مینوں شاباش تاں بندی ہے نا؟ لبھ گئی۔ شاباش ای، رحمت ای۔ اللہ دی ذات گھنا دیوے، اللہ کاروبار برکت کرے۔ آمین۔ اللہ دی ذات۔ آمین۔ اس توں ٹھیک ٹھاک رہو۔ آمین۔ ہاں، میں پتر وی، میں پترا گھنے گلو، میں پتر سدنی آں۔ اچھا، گڈ ہو گیا۔ چلو، ہن اینوں اکھاں دی دوائی وی پاؤ تے لوشن وی لاؤ، تہانوں سکون ہووے۔ تے ستے ستے دعاواں کریا جے میرے واسطے۔ میں مردی پئی آں۔ مردی، اللہ معاف دے۔ ساڈے جیندے امی تسی ایہہ نہ سوچیا کرو۔ مرن۔ ایتھوں سوا تاں سانوں واہ ہی کائی نہیں۔ میں توں سوا نہیں امی، اللہ توں سوا۔ اللہ ہی ہے تے توں ہی ہے کہ۔ نہیں، نہیں، میں کچھ نہیں، میری کوئی اوقات نہیں امی، میری اوقات اک ذرے دے برابر وی نہیں ہے۔ ایہہ تہاڈیاں دعاواں نال تے بچیاں دے نصیباں نال اللہ پاک دیندا ہے۔ جدوں دے دیوے شکر کرو، نہ دیوے فیر وی شکر کرو۔ ایہہ تینوں پتہ لگ گیا بھئی آ ہے۔ لے امی، اوتھے مینوں بڑا ٹائم لگیا، انہاں کول تاں کوئی 300 شیشی، 400 شیشی پئی سی اکھاں دی دوائی والی۔ اے ریک جیہا بھریا ہویا سی۔ میں کہیا ہن میں کیہڑی لواں انہاں چوں؟ میں اوہنوں منت ترلا کیتا، میں کہیا یار تیری مہربانی، میرے منت کرا لا، داڑھی نوں ہتھ لوا لا تے مینوں لبھ کے دے۔ کہندا یار اینیاں پئیاں، میں کداں لبھاں، گاہک وی آ رہے۔ فیر اوہدی منت ترلے کر کے میں کہیا میری ماں نے مینوں گھر نہیں وڑن دینا، اوہنوں جتیاں مارنیاں۔ نہ وی جتیاں مارے راتی، اوہ فیر ہائے ہائے کرے گی تے فیر آپاں کداں سوں سکدے آں سکھ نال؟ ہیں؟ فیر اوہنے شیشیاں کڈھیاں، جدوں کڈھی گیا، کڈھی گیا، فیر میری آہ سامنے اکھاں دے آئی تے میں کہیا ہاں، ایہہ ہی شیشی، مینوں شک پیندا۔ فیر میں لے لئی، میں کہیا نہ ہوئی تے بدل لواں گے۔ چلو شکر ہے جی، ایہہ آ گئی۔ تے ہن اس طرح کر، بھکھ وی لگی کھڑی آ، دو روٹیاں لاہ لے، ہن چاہ پکا لے، انڈے ابال لے، اوتھے باہر اگ بالنے آں اوہدے وچ کڑاہی دے، تے سیکدے آں بہہ کے۔ اندر سیکیا تاں حبس ہوئے گا اور گیس بنے گی، کڑی واسطے نہیں صحیح، دھواں کمرے چ پھیلے گا۔ امی ہن کی کریے آپاں؟ چھپرا ہن اللہ ہمت دے گا، انشاءاللہ بنا لواں گے۔ فی الحال تاں آپاں دعا کرو نا کہ آپاں ایہہ وی بنا لئیے، جیہڑا فرش فرش رہ گیا نا باہر والا، ایہہ بن جائے گا۔ فیر اس توں بعد انشاءاللہ چھپرا آپاں پا لواں گے، چھپرے اندر بہہ کے اگ بالاں گے۔ ہن ایہہ پراں کچن وچ چھپرے چ بالیے، پرلے نال دے ادھر سامان پیا، کتھے اگ بالاں گے؟ نالے اوتھوں نواں چولہا بنانا پینا۔ مشین اندر رکھ لئی کپڑے دھون والی؟ کپڑے وی؟ جی۔ ایہہ ہن نہ تار تے پائیں، سویرے پائیں، گلے ہو جانے، رات نوں تریل بہت پیندی۔ ٹھیک۔ تے میں فیر نا بھئی کڑاہی دے وچ اگ بالیے، ہیں؟ ہاں۔ اگ سیکاں گے، نالے اندر لے جاواں گے، ہیں؟ میں چولہے چ سواہ کر کے اوتھے بال توں اس طرح کر، سلنڈر تے دو روٹیاں لا لا۔ ٹھیک۔ تے چائے بنا لا۔ ہاں۔ تے میں، نہیں، چولہے تے بالنی اگ؟ نہیں۔ کڑاہی دے وچ لکڑاں رکھ کے اوہدے چ بال لیندے آں۔ سلنڈر چ میں روٹی بنا لینی آں تے لکڑیاں ادھر چولہے تے بال کے نا، اوندا دوسرا کولے اندر لا دینی۔ چولہے چ بالیے فیر۔ ہاں۔ یار، اوتھے ہنیرا ہیگا، ہنیرے دا کوئی فائدہ نہیں۔ ایتھے میں نا کڑاہی رکھ لئیے، کڑاہی چ ہی اگ بال لیندے آں۔ لوک کڑاہی چ بالدے ہی نیں اگ۔ بالدے آ نا تے پر زمین فیر تے پک تے تھلے دو اٹاں رکھ لواں گے۔ ہیں؟ گل اوتھے چلی جانی۔ یار، جگہ، میری گل سن، جتھے آپاں رکھنا نا، اوہ جگہ خراب ہو جانی، چاہے پکی تھاں، چاہے کچی تھاں۔ نہیں خراب ہوندی، تھلے دو اٹاں رکھ لیندے آں۔ اٹاں وی دو رکھ لاں گے نا، تاں وی ہو جانی۔ مطلب ہے کہ توں ہن کہنی کہ میرا ویہڑا کالا نہ ہووے۔ خراب ہو جانا ویہڑا۔ چلو جی، اوتھے بال لیندے آں۔ صفائی توں کرنی ہوندی، کیہڑا میں کرنی ہوندی ہے؟ تیری مننی صفائی دے معاملے چ، ایتھے بال لیندے آں۔ فیر روٹی وی ایتھے ہی بنا لیندے آں چولہے تے۔ ہیں؟ چلو۔ سر، تسی تاں کہہ رہے سی کہ آپاں اگ بالنی لکڑیاں دی، تے سلنڈر چلا لیا فیر۔ ٹھنڈ لگ رہی ہے۔ میں تاں کہنا رہن دئیے، توں وی ٹھری گئی ہے۔ تے ایہدے تے ہی چائے تے انڈے ابال لئیے سلنڈر تے ہی۔ تے کھا پی کے تے ددھ لیا کے ٹائم نال بسترے چ وڑ جائیے۔ صحیح۔ ہیں؟ روٹی نوں اگ تے سیک نہ پھل جاوے۔ روٹی میں مساں پکان ڈئی، میرے کول ہتھاں دے جیہڑے گٹ آ نا، جوڑ جتھے، ہاں، اوہناں چ درد بہت ہے۔ کوئی نہیں، انشاءاللہ تعالیٰ لینے آں، کوئی حساب کتاب لانے آں، دوائی شوائی چیک کروانے آں ڈاکٹر نوں۔ ماشاءاللہ جی، سالن جیہڑا نا میں اوپر گرم ہون واسطے رکھ دتا وا، تے فیر ایہہ جیہڑیاں نا دو ہانڈیاں نوں مکس کر کے تے اسی جیہڑی ہانڈی جیہڑی نا، سالن جیہڑا مکس کر کے گرم کرن ڈئے آں تے ایہہ مزیدار وی سالن بن گیا۔ تے آلو شملہ اسی پہلے پکائی سی، اوہ مکس کر لئی امی واسطے۔ تے باقی جیہڑی چپڑیاں، ہاں، چپڑیاں تے مٹر ایہہ اسی پکائے سیگے، ایہہ وی ہن سبزی جیہڑی نا ساری مکس کر لئی، یعنی کہ چار سبزیاں مکس ہو کے تے سالن جیہڑا ہور وی زیادہ زبردست بن گیا۔ تے ایہہ سالن وی پھکا ہے جی، ایہدے چ کوئی سبز لال مرچ نہیں ہیگی۔ ہاں جی۔ ایہدے اُتے اسی کالی مرچ توڑاں گے، پاواں گے کالی مرچ چٹکی نال تے نمک تھوڑا جیہا ہور پاواں گے۔ کی ہویا؟ آہ گلاس پھڑ، آہ گلاس پھڑیں۔ روٹی نہیں، صبح دی بچائی امی روٹی؟ ہاں۔ چلو میں کھا لینا صبح دی۔ کڈھ کے اوتھے رکھ دے نا، اوتھے۔ تے تازی امی دی پا دے، میں صبح دی کھا لاں تے تازی امی نوں دے دے۔ سالن وی امی دے وچ رکھ دے، اُتے ڈھکن دے دے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، تن انڈے ہے، دو مقدس تے اک جنت گل دا۔ جنت گل تے توں ہی دو کھانا، اک میں وی وچوں لینا؟ نہیں، آپاں اک اک لینا۔ اک اک لینا؟ ہاں، جے جنت سو گئی تے فیر جنت والا حصے دا وی تہاڈا۔ اچھا۔ امی نوں جو اسی پچھیا، امی کہندے مینوں الرجی ہے، پہلے میں نہیں انڈا کھانا، کیونکہ امی نوں اج لوشن لیا کے دتا الرجی والا۔ ہاں جی، کہندے مرچاں وی نہیں میں کھانیاں۔ مرچ، امی دی وجہ توں آپاں سالن چ مرچاں چھڈیاں۔ آپاں وی نمکین کھانا شروع کر دتا سالن۔ چاہ دے وچ وی پتی وی نہیں، کہندے کہ پتی وی بہت گرم ہوندی ہے، پتی وی نہیں چاہ چ پانی ہیگی۔ اللہ پاک خیر کرے۔ ہلکی جہی پتی۔ ہاں، خشک جہی الرجی ہیگی، نہ کوئی زخم، نہ گل، نہ بات۔ ایہہ تاں میرا ہو گیا ہے۔ ایہہ میں کھا لواں؟ ٹھیک ہے۔ اچھا۔ میں امی نوں پچھ لواں، چاہ بن گئی نا؟ ہاں جی۔ چاہ بن گئی؟ امی، کی کردے ہو؟ چاہ لے آواں؟ ہاں۔ روٹی کھا لئی؟ ہاں۔ پکی گل، کھا لئی؟ مزہ آیا روٹی دا؟ سالن کداں دا؟ تہاڈی پسند دا؟ اسی وی تہاڈے پچھے لگ گئے، پچھے امام دے اللہ اکبر۔ جیویں ساڈی ماں کھاؤ گی، اوویں اسی کھا لواں گے۔ نہیں، تسی لمے پکا لیا کرو۔ دو دو ہانڈیاں امی نہیں نا پکدیاں۔ تے آپاں اک ہی کھا لیا کراں گے۔ جداں دا تہانوں پسند ہے، اوداں دا اسی۔ مینوں چھوٹیاں دے تسی میری مرضی تے نہیں دیندے آئے۔ تے فیر ہن اسی تہانوں مرضی تے دینا۔ امی کہندے سواد آ گیا روٹی کھان دا۔ چاہ بن گئی؟ پتی گھٹ تاں نہیں ایہدے چ؟ ماشاءاللہ، میرا پت دعا منگن ڈیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دعا مانگو، اے اللہ پاک، ہمیں اپنا گھر دے دے، ہمیں اپنا پلاٹ دے دے، ہم اپنا کچا کمرہ بنا کے بیٹھ جائیں گے، پکا بنا کے بیٹھ جائیں گے۔ آمین ثم آمین۔ کیا ہوا؟ ڈوبی ڈوبی ڈم ڈم۔ کیا ہوا؟ او۔ انڈا کھانا بھائی، انڈا کھانا۔ منہ دیکھ کداں کیتا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، کنے چائے پینی سردیاں دی، آ جاؤ۔ دسمبر دی چائے، ہیں؟ ہاں۔ سردیوں کی دسمبر کی چائے۔